آ، فرماندے نیں کہ بلھیا 30 رکھیں تے پنج گزاریں، اٹھے پہر نمازی، اک واری حج مکے دا کیتا تے بن بیٹھا توں حاجی۔ عملاں باجھوں یار نہیں لبھدے، کیا ملا کیا قاضی، بلھے شاہ اوہ کونجی چنگی، جس تے مرشد راضی۔ بلھے شاہ اوہ کونجی چنگی، جس تے مرشد راضی، کیونکہ بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، بلھا لا کے ہار شنگار نچے۔ کیوں نہ پتھر وی پگھل کے ہون پانی، جدوں سامنے یار دے یار نچے۔ جڑے تار نہ تار تے ناچ ہوندا، اوہ ناچ کاہدا جو بے تار نچے۔ بلھا اک دے اگے نچیا سی، اگے بلھے تے کئی ہزار نچے۔ سانوں نچنوں منع کرے کوئی، اسیں سٹھیا کرنا پیار نچ کے۔ ساڈے نچن دے کی اوسار جانے، جنھے ویکھیا نہیں اک وار نچ کے۔ کیونکہ مڈھوں عشق دی رسم و رواج اکو، سدا عاشق مناؤندے یار نچ کے۔ کی ہویا بلھے شاہ نچیا، مجنوں لیلیٰ دا پایا دیدار نچ کے۔ کہ تیرے عشق نچایا کر کے تھیا تھیا، تیرے عشق نے ڈیرا میرے اندر کیتا۔ بھر کے زہر پیالہ میں تے آپے ای پیتا، وچ تیریاں اڈیکاں نت سوہنیا رہیا۔ تیرے عشق نچایا کر کے تھیا تھیا۔ عین عشق جنہاں نوں لگ جاندا، سین سک جاندے وانگ کانیاں دے۔ کجھ سک جاندے، کجھ مک جاندے، کجھ مار لیندے لوکی طعنیاں دے۔ جدوں عشق ودھان دی سٹ لگے، عقلاں بھل جاندے خاندانیاں دے۔ محمد بوٹیا، قیدی عشق دے نہیں چھٹدے، قیدی چھٹ جاندے جیل خانیاں دے۔ کیونکہ عین عشق دے محکمے میں گیا، اگوں عشق نے میری رسائی لٹ لئی۔ میں تے گیا ساں عشق کولوں داد لیون، پر اس نے میری دانائی لٹ لئی۔ عشق لٹدا ولیاں پیغمبراں نوں، کئیاں بادشاہاں دی بادشاہی لٹ لئی۔ اجے تیرا کی لٹیا اے بلھیا، ایس عشق نے خدا دی خدائی لٹ لئی۔ کہ میں ویکھاں، میرا یار نہ ویکھے، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، ایڈی قسمت چنگی کتھوں؟ سوہنا وچ ویکھن دے ویکھے، یار تے تیرے اندر وسدا، تینوں ایویں پین بھلیکھے۔ غلام فریدا، بوہے یار دے مریے، غلام فریدا، بوہے داتا دے مریے، سوہنا ویکھے یا نہ ویکھے۔ کہ تیرے عشق نچایا کر کے تھیا تھیا، چھیتی بوڑھیں وے طبیبا، نہیں تاں میں مر گیا۔ چھیتی بوڑھیں وے طبیبا، نہیں تاں میں مر گیا۔ آئیے، حضور کی بارگاہ میں حاضری کریے۔ میں ملتمس ہو رہا ہوں محترم محمد زبیر گولڑوی صاحب حاضری۔ زبیر صاحب بڑے آگے ہیں، جیسے آپ زبیر گولڑوی صاحب حاضری پیش کرتے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، آستانہ عالیہ داتا حضور۔ زندہ باد۔ صلی اللہ علیک یا